ایک حرف سجن دے نام دا سانو دسدا وانگ قرآن ایک حرف سجن دے نام دا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا ایک حرف سجن دے نام دا سانو دسدا وانگ قرآن ہر دم یاد سجن وچ رہنا ساڈا اے ہو ورد زبان تے صورت یار دی ویندیا رہنا اے ہو سب عملہ دی جانے آزم ساڈا دین کی پوچھنا ہے ساڈا اے ہو دین ایمان آزم ساڈا دین کی پوچھنا او ساڈا اے ہو دین ایمان تے ساڈا اے ہو دین ایمان اڈے نکتہ غین تھی این بندا محرم مجرم تائی بنا دیوے ایک سجدہ حسین دے وچ قدمہ ذات حر دی صاف بدلا دیوے ایک سجدیوں کنج شیطان بڑیا تے توک لانتاں گلے پا دیوے سنگت باکاں دے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین سنگت باکاں دی گلزار کر دی تے کتا جنتاں وچ پہنچا دے کیڈا سونا نام محمد دا اس نادی عریساں کون کرے کیڈا سونا نام محمد دا اس نادی عریساں کون کرے دو جگ تے سایا رحمت دا اس چھادیاں ریساں کون کرے وما صلی اللہ رحمت للعالمین دو جگ تے سایا رحمت دا اس چھادیاں ریساں کون کرے ہر ذرہ نور خزینہ ہر ذرہ نور خزینہ
شہراں وچ شہر مدینہ لا اقسم بہذا البلد واستحل بہذا البلد ہر ذرہ نور خزینہ شہراں وچ شہر مدینہ جتھے روزہ کملی